نہیں سمجھے حضرت جی جی نبی نہیں ہے تے رب کدے نال پیاندا سلام لو ہے گل کہ نہیں شاعری یہ پتا چلیا کہ نبی ہے تے رب پیاندا نا سلام لو اور ایک گل دو سلامہ نے دو سلامہ سیفی صاحب دو سلامہ ایک سلام زندہ علی تے ایک مردیاں علی میں ہن سلام لین لگا تسی توجہ کرنی ہے السلام علیکم یا اہل القبور بندے کیوں نہیں بولے یہ سلام زندہ علی نہیں یہ سلام شاعری مردیاں علی قاری صاحب یہ سلام مردیاں علی السلام علیکم یا اہل القبور بندے آکھن گے مولوی جی جے تانوں غلطی نال ساد لیا نا تے طیبی صاحب ہے سلام ہے قبراں علی آؤ تانوں قبرستان چ لے چلی اسے جا کے لینی میں کہاں گا بھی تسی بندے نہیں انہاں کہنا ہے تے بندے ہاں پر او مردہ نے اسی زندہ واں جے ساڈے نال سلام لینی تے السلام علیکم بس اسی جواب داں گے تے جے لینی نا السلام علیکم یا اہل القبور تے قبراں علی صدقے جاواں اس مولوی نو پوچھی جڑی نماز دے وچ سلام ہے یا مردہ علی ہے یا زندہ علی توجہ ہو جائے پڑھے لکھے بندے تے دنا بندے نقطہ پیش پہ کرنا رب کے اندر پڑھا نماز التحیات للہ والصلوات والطیبات السلام علیکہ ایھا النبی او نبی نہیں اے نبی تیرے تے سلام ہوے گج کے بولو نعرہ تکبیر بندر بٹھا لو پرچی کدھر گئی یہ پرچی بڑی توجہ بڑی توجہ جی بسم اللہ بسم اللہ کیا بات ہے کیا بات ہے انشاءاللہ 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 جی بسم اللہ کرا اللہ تعالیٰ تھوڑی محبت قبول کر لے اے چیتا رکھیا رے بیٹا کوئی بچہ بھی مسکرائے نہ جیڑے بندے بڑیاں کول بیٹھے ہو مہربانی کر کے بچیاں نو چپ کرانا بیٹا اے بچے نہ بولن کسے دی محبت نہیں ویکھی جاندی توجہ توجہ قبلہ میرے ال توجہ حضور قبلہ بزرگ جو بھی فرمان ان سر متھے تے رکھ لیا کرو گلاں میں بڑیاں کرنی نے فجر دی نماز اج ایتھے پڑھنی جے پریشان نہ ہو جاؤ میں تے ایک گھنٹے بعد آپ ہی تھک جانا ہے جی بسم اللہ کرنا توجہ بیٹا توجہ بیٹا توجہ ہو جائے توجہ قاری سید شمشاد حسین علی شاہ صاحب آپ بھی تشریف فرمانے استاد محترم جناب ماسٹر مقصود احمد صاحب آپ بھی تشریف فرمانے قاری محمد منور حسین شاہ صاحب منور حساب آپ بھی تشریف فرمانے حافظ رمضان صاحب آپ بھی تشریف فرمانے اور قاری سید محمد اشرف شاہ صاحب آپ بھی تشریف فرمانے اور صدارت پیر حاجی ظہور شاہ صاحب آپ بھی تشریف فرمانے ماسٹر نور محمد صاحب آپ بھی تشریف فرمانے استاد محترم محمد علی صاحب آپ بھی تشریف فرمانے اور جتنے بھی میرے چاچا بابا آپ بھی تشریف فرما قادری صاحب آپ بھی تشریف فرما تسی توجہ رکھنی ہے حضرت دی وقار درود نبی تے نبی دی آل تے پڑھیا جاندا ہے قادری صاحب ذات دا ہوے سید رب بندہ پاویں تیری گلی دے وچ کیوں نہیں رہندا رب بندہ دی ذات تے درود پڑھے گا تے تیری نماز قبول ہونی جی بسم اللہ اے بابیاں دی بھی اج میں شان پیش کرن لگا پر تساں توجہ رکھنی ہے جڑے بڑے بندے بچیاں کول بیٹھے ہو بھئی تواڈے کے گزارش ہے کہ بچیاں نو بولن نہیں دینا جتھے سبحان اللہ دی واری آوے ضرور بولن ہن جنہاں نو اپنی برداشت دے وچ رکھنا تساں حضرات دی وقار گلاں جتنیاں بھی جناب نو پیش کراں گا پوری ذمہ داری نال پیش کراں گا سبحان اللہ قرآن اور نبی دے فرمان دے علم دے ویلنے دے وچوں دی لیا کے پیش کراں گا توجہ تساں کرنی ہے چاچے نو جی کسی نے پوچھ لیا کہ چاچا جی جڑا تسی درود پڑھدے ہو کتھے جاندا ہے ساڈا چاچا سی سادہ انہیں سیدھی ٹل بول کے آکھیا انہیں کہا پتر جڑا اساں درود پڑھنے مدینے جاندا ہے شہری چاچا جی سادہ سی تے چاچے نے گل سادی کیتی پر کیتی پڑھی لکھی چاچے نے بول کے حضرت جی کی آکھیا قبلہ انہیں آکھیا پتر جڑا اساں درود پڑھنے مدینے جاندا ہے تے او بندہ بول کے آندا چاچا تینوں پتہ ہے کوٹلی مومن تو مدینہ بڑی دور ہے تے چاچا بول کے آندا ہے حضور دے نہیں نہ دور
مدینہ ہی دور ہے نا، ساڈا نبی تے نہیں نا دور. توجہ ہو جائے، میں دلیل دین لگا کہ کیا درود مدینے جاندا یا نہیں جاندا. حضرت دی وقت جٹکی جی دلیل دینا، ٹھوس دلیل دینا. جٹ بھی زمیندار بندے ہو تسی، دیہات دے بندے ہو تو میں بھی دیہاتی ہاں. حضرت دی وقار تہاڈا یار ٹر جے کراچی، او دے کول مک جے لوڈ، انہیں پنڈ فون کیتا ہے، انہیں کہا یار میرے کو لوڈ مک گیا تے پنڈو لوڈ نہیں مینوں بھیج دیندا، اے موبائل دا لوڈ. انہیں کہا لوڈ مک گیا تے لوڈ نہیں بھیج دیندا. انہیں پھڑیا قاری صاحب روپیہ 100 تے محمد بوٹے دی دکان تے. انہیں کہا بوٹیا ساڈے یار کو لوڈ مک گیا تے لوڈ نہیں بھیج دیندا. بوٹا سی سادہ تے ان پڑھ. انہیں کہا روپیہ 100 لیا، پھر اس 100 دے جانے ویکھ. انہیں روپیہ 100 پڑھایا تو انہیں نمبر پوچھا، انہیں کہا نمبر 10. بوٹے نے نہیں پوچھیا تیرا یار پنڈ دے وچ یا پنڈو باہر ہے، انہیں نہیں پوچھیا. انہیں نہیں پوچھیا تیرا یار قلعے دے اندر یا قلعے تو بھی باہر ہے. انہیں نہیں پوچھیا حضرت جی تیرا یار ضلع دے اندر ہے کہ ضلع تو بھی باہر ہے. بوٹے نے نہیں پوچھیا کہ تیرا یار صوبے دے اندر ہے کہ صوبے تو بھی باہر ہے. انہیں کیا روپیہ 100 لیا کہ نمبر 10 1300 آپ یار نو لب لے گا. آلے نمبر ملا کے دبایا ہے، یار دی کال آ گئی، بڑی مہربانی ہے، لوڈ پہنچ گیا ہے. میں کیا چپکن تو پہلے جے تیرا لوڈ کراچی جا سکتا ہے، ساڈا درود مدینے نہیں جا سکتا. جے تیرا لوڈ کراچی جا سکتا، ساڈا درود مدینے نہیں جا سکتا. سویرے بندہ تو اٹھ کے کہ مولوی نے دلیل تو بڑی سونی دیتی ہے، پر دلیل راہ چ رہ گئی. چاچے نے پوچھنا پتر راہ چ کنج رہی ہے؟ انہیں کیا چاچا دلیل سی کراچی دی تے کراچی پاکستان چ، کیا مدینہ پاکستان چ؟ انہیں کہنا راہ چ نہیں رہ گئی. تو چاچے نے پھر پریشان ہوئی نا، پھر اگلی گل کر لگا جے تہاڈی توجہ ہوے تے مدینے نہ لوڈ منگوا لئیے. شادی ہوں تے جدید دور آ گیا ہے، گڈو دی اما نہیں فون کر دی پپو دے ابو نو کہ لوڈ مک گیا تے مدینیوں لوڈ نہیں بھیج چھڑ دے. رب کعبہ دی قسم ہے مدینیوں لوڈ پاکستان چ ہوندا تے جے لوڈ آ جاندا تے پھر درود نہیں جا سکدا. صدقے جاواں صدقے جاواں. حضرات دی وقار توجہ ہو جائے، توجہ ہو جائے. آخری دلیل پیش کر کے میں اجازت چاہنا، اگلی گل پھر ٹورنے نہ تے 2 شعر پڑھاں گے تاکہ ایک باری ذوق بن جائے. عزیزہ نگرامی، سرکار مکے دی گلی دے وچوں دی گزردے سی. توجہ میرے ال بھی توجہ میرے ال. سرکار مکے دی گلی دے وچوں دی گزردے سی، کا فرمائی کوڑا سٹ دی سی. ایک گل تساں سنی، واقعہ پڑھیا بھی ہوئے گا. سرکار مکے دی گلی دے وچوں دی بھائی کرامت جی گزردے سی، کا فرمائی کوڑا سٹ دی سی. یہ تاریخ دے وچ لکھیا ہے، او تیرے تے میرے نبی تے نہیں سی ڈگدا، ایک قرآن دے وچ لکھیا ہے. دوبارہ ریپیٹ کرنا پہ گل، تساں تے نہیں آکھیا پر اما نے کہہ کے بھیجیا سی کوٹلی مومنٹ چلیا تے پتر پھر کر چھڑی. سرکار مکے دی گلی وچوں دی گزردے سی، قادری صاحب کا فرمائی کوڑا سٹ دی سی. تاریخ دے وچ لکھیا ہے، شہن شامہ تے نہیں سی ڈگدا، قرآن دے وچ لکھیا ہے. رب نے قرآن چ نہیں آکھیا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. حضرت جی کی آکھیا سونیا تیرے گھر تو ناپاکی دور ہے، کی آکھیا تیرے گھر تو ناپاکی دور ہے. ایک دن فرمائی نے کوڑا نہیں سٹیا، سرکار نے قدم ہی روک لے. نال حضرت عمر فاروق سی قبلہ عرض کردے نے سونیا چنگا نہیں ہویا انہیں نہیں سٹیا، آپاں چلیے. فرمایا عمر تو جان دیاں گلاں پہ کرنا، قدم ہی اگے نہیں پٹنا. رسول جی محبوب جی وجہ فرمایا پاویں کوڑا سٹ کے لواندی سی، حاضری تے روز لواندی سی نا. جی صدقے جاواں صدقے جاواں. پاویں کوڑا سٹ کے لواندی سی، حاضری تے روز لواندی سی نا. وہ جڑی کوڑا سٹ کے حاضری لواوے، میرا نبی مکے دی گلی وچ کھلو کے اس کا فرمائی دا انتظار پہ کردا تے جڑا درود پڑھ کے حاضری لواوے. جی صدقے جاواں. پتہ نہیں پھر میرا نبی قیامت دے روز حوض کوثر تے کھلو کے اس عاشق دا کڈا انتظار کردا ہوے گا. حضرات ان کوئی زبان چپ نہ رہے، ایک باری گونج پا کے درود پڑھیا جائے. الصلاۃ والسلام
بہت شکریہ قادری صاحب، بہت شکریہ، بہت شکریہ. توجہ ہو جائے، توجہ ہو جائے. حضرات دی وقار دعا ایک منگیا جائے، اس بعد پھر کہانی شروع کر دینے انشاءاللہ. دعا منگیا جائے کہ اللہ تعالی قادری صاحب دے مرشد نو اللہ شفا اور تندرستی عطا کرے. اگر وہ ولی کامل دنیا تو ٹر گیا تو دنیا رنڈی ہو جائے گی. ویسی صاحب شری اگر او ٹر گیا نا ولی کامل تے دنیا رنڈی ہو جائے گی. خدا دی قسم نے گھر گھر دے وچ میرے نبی دے عاشق پیدا کر چھڑے نے. حضرت الیاس قادری صاحب دامن برکاتہم العالیہ قدسی حافظ اللہ تعالی دعا کرو اللہ انہاں دی میری عمر تے میرے پتراں دی بھی عمر اس بابے نوں لا چھڑے. خدا دی قسم چک کے دلی گل پیانا اج ہی میرا رب تقدیر کٹ کے نا تے میری زندگی تے میرے پتراں دی زندگی بھی اس سونے بابے نوں لا چھڑے. اللہ انہوں لمبی عمر دے چھڑے. میرا تے دنیا وچ آیا پتہ نہیں کوئی کارآمد ہے کہ نہیں ہے، پر او دا ایک قدم پٹنا بھی میرے نبی دی سنت تو خالی نہیں ہے. ہوں ایک باری درود پڑھو مدینے والے تے جاوے انہاں دی نیکیاں دے کھاتے دے وچ. ایک باری گج کے پڑھو حضرا الصلاۃ والسلام اللہ گرامی بڑی توجہ دا جالی بھائی اج میرے نبی دا میلاد سج گیا ہے. حضرت دی وقار اج میرے چاچے بھی آگے نے، میرے بابے بھی آگے نے، میرے نوجوان ویر بھی آگے نے، میری جماعت دی علماء کرام آگے نے. یہ زبانہ بڑیاں بریاں نے جتھے نہیں بولنا اوتھے بول دیا نے. انہوں بڑھی ماں اگے نہیں بولنا چاہیے، یہ زبان پئی بول دی. انہوں بڑھے بابے اگے نہیں بولنا چاہیے، یہ زبان پئی بول دی. ایک چاریاں وچ چڑھ چڑھ کے بول دی، ایک کبوتراں دیاں کھڈیاں تے چڑھ چڑھ کے بول دی. اج بوتا نہیں تھوڑا تھوڑا انہوں رب دی اب دی یار لی بلا لے، مل کے پڑھ دے سونا ہے.
دے اچا اچیاں دے سنگ لائی صدقے جوائیوں نہ اچیاں تو جنہ نیویاں نال نبائی مدینہ سونا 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 مدینہ سونا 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 مدینہ سونا دربار مدینے والے دا سونا ہر شے دی سونی سونا ہر شے دی سونی سونا ہر یار مدینے والے دا سونا ہر یار اللہ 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 تسی طبیبو میریاں نبضاں ویکھو تسی طبیبو میریاں نبضاں ویکھو تسی طبیبو میریاں نبضاں ویکھو کیوں میں تے ہاں بیمار مدینے والے دا میں تے ہاں مدینہ سونا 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 مدینہ سونا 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 مدینہ سونا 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 مدینہ سونا سونا دربار مدینہ سونا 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 مدینہ سونا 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 مدینہ سونا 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 مدینہ سونا توجہ جی توجہ بیٹا توجہ حضرات دی وقار قبلہ قادری صاحب ماشاءاللہ میاں صاحب دا کلام پڑھیا گیا تے سبحان اللہ میرے پیرے بہو دا کلام پڑھیا گیا تے سبحان اللہ گولڑے دے تاجدار دا کلام پڑھیا گیا تے سبحان اللہ میرے پیر جماعت علی دا کلام پڑھیا گیا تے سبحان اللہ میرے پیر علی پر شریف والے دا کلام پڑھیا گیا تے سبحان اللہ
نصیرالدین نصیر دا کلام پڑھیا گیا تے سبحان اللہ، ڈاکٹر علامہ اقبال دا کلام پڑھیا گیا تے سبحان اللہ۔ اجازت تہاڈی ہو جائے تے بابے بلے نو بھی نہ چھیڑ لئیے۔ میرے بزرگ راضی ہو جان گے حضرات دی وقار، بابے بلے دی بھی گل سن لے، توجہ ہو جائے حضرات دی وقار، توجہ ہو جائے۔ اور بابا بلا صدقے جاواں، بابا بلا کی لکھ دا ہے؟ بابا بلا اپنی قلم چوک کے اپنے مجدان میں آ کے کی لکھ دا ہے؟ ہاں فرماندے نے آنکھیں پیندے لمیاں راواں عشق دیاں، توجہ ہو جائے۔ بابا بلا بولیا کدو؟ توجہ ہو جائے حضرت دی وقار جدو مصر دے بازار میں قادری صاحب قبلہ قاری صاحب حضرت یوسف پہ بکدے سننا، بابا جی نبی یوسف علیہ السلام بکدے سن پہ تے رولا پہ گیا، جدو کو جنہ مال ہے لائیو لے وہ تو یوسف لائیو، رولا پہ گیا۔ جدو رولا پیا نا حضرت دی وقار رولا پیا تو نہ کہ جنہ مال ہے لے وہ تو لائیو۔ مائی آندی میں سوتر دی اٹی پہ کتنی آندیاں نے پہ چرہاں کتنیاں پئی کتنیاں راہ چ اعلان پہ ہوندا ہے، حضرات جدے کول جنہ مال ہے لے وہ شہزادہ بڑا خوبصورت ہے لے جاؤ۔ حضرت جی انہیں آخیا سی لگی والے نو نیند نہ آوے، تیری کیویں اکھ لگ گئی؟ ہائے ہائے لگی دنیا دی نہ ہوے، لگی میرے نبی دی ہوے، پھر نیندر نہیں ہوندی، دنیا دی لگی سوا چھڑ دی۔ توجہ ہے حضرات دی وقار، بڑی توجہ بڑی توجہ بڑی توجہ بڑی توجہ، پھر انہاں بڑی توجہ، انہاں کا جنہ مال ہے لے وہ۔ اما آندی میں اوتھے ہی چرہا چھڈیا، شافی صاحب آندی جدو میں چرہا چھڈیا تے پچھلے اندر، اس تو بھی پچھلا اندر ہوندے نا پہلے پچھلے اندر، آندی پچھلے اندر میں ساری اٹی کٹی کی تے تولی تے 20 کلو۔ کاری صاحب آندی نے جدو 20 کلو ہوئی نا 20 کلو تے آندی نے میں پھر بننی ہے گٹھڑی دے وچ، بن کے نا انج کر کے حضرت جی شافی صاحب آندی نے پھر میں انج کر کے چکی، چک کے نا تے آندی میں بھی اوتھے ٹر گئی جتھے یوسف وکدا سی پیا۔ قادری صاحب آندی نے اگے لین لگی ہو تے اگے بیٹھا ہوئے منشی، انہاں کہا بھی منشی لکھی جا جہدے کول جنہ مال ہے۔ اگلے بندے نے پوچھا تیرے کول کی؟ انہیں کہا 20 کلو چاندی، انہیں کہا 20 کلو چاندی پروں یا اما دی جدو میں 20 کلو چاندی سنی ہے نا تے آندی گٹھڑی کمن لگ گئے، یہ تے 20 کلو ٹی تے 20 کلو چاندی بھی نہیں جاندی، آندی کمن لگ گئے۔ انہیں کہا پروں جا، اگلا بندہ ہے بھی تیرے کول کی ہے؟ انہیں کہا 20 کلو سونا، منشی اندر 20 کلو سونا۔ اما دی میں انج کر کے نا پھر جسم ہی کمن لگ پیا، آندی میں پھر لین ہی توڑی، میں پھر کدوں واری آنی لین توڑی،
لین توڑ کے نا حضرت جی تے جدو آئیے نا منشی کو لانتی لکھ منشی نے لکھ کر کے ویکھیا نا جدو مال کاری صاحب ٹوٹی جتی پھٹے پرانے کپڑے تے سر دتے آفس سکندر صاحب گٹھڑی تے گٹھڑی کا دی یہ شاہ جی سوتر دی اٹی دی او بول کے آندا مائی تو منو آ کے تڑیاں لانڈی تو لین کیوں توڑی ہے تے مائی بول کے آندی ہے عقل والیاں نو لین دا پتہ ہوے گا عشق والیاں نو کی پتہ عشق والے نو کہنا پتہ ہی قادری صاحب انہیں کہا لکھ انہیں کہا میں پرا ہو جا تیرے کول کی مائی بول کے دی سن میں 2 ٹگیاں دا تو منشی ہے ہائے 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 شاہ جی نہیں جے پڑھیا قرآن دی تفسیر دے وچ قادری صاحب بڑے بڑے قاری صاحب بادشاہ ہے بڑے بڑے سلطنت دے مالک دے بڑے بڑے وزیر تے مشیر آئے کسے دا نام آیا تفسیر چ ایک کما بچ ہے کہ نہیں ہائے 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 سیفی صاحب اما اج بھی تفسیر دے وچ اج بھی تاریخ دے وچ اما دی لکھ لکھنا نہیں بے لکھ انہیں آخیا اما تیرے کول کی انہیں کہا 20 کلو سوتر دی اٹی منشی چیشی صاحب بول کے نہ تیاندا ہے مائی مینوں ایک گل تے دس انہیں کہا پوچھ انہیں کہا کدی اٹیاں تے بھی یوسف لبا کدی اٹیاں تے بھی یوسف لبا انہیں کہا وہ تے مینوں بھی پتہ نہیں لبنا مر جانیا اے تے میں کرو سوچ کے ٹری سا مینوں نہیں لبنا آئی تاں واں خریداراں وچ تے آواں گی خالق نے فرمایا جبریل ادھر وے مال اما کی پیندی لکھ لکھنا کہ نہیں تسی انج پرسوں بولے سبحان اللہ جدو میں پہنچ جانا سیال کو ہائے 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 انہیں کہا لکھ لکھنا کہ نہیں لکھ انہوں پھر لکھنا پہ ہے 20 کلو سوتر دی اٹی اودن دی لکھی انہیں اج بھی قرآن دی تفسیر دے بیچے جب بابا بلے شاہ پھر بولیا